ساڑھے بابا جی بڑی پیاری بات لکھی نا، فرماندے نے جدوں کنداں دسن مدینے دیاں، اور سارے نیجے بول دے کی گل تانوں کو ڈر ہے؟ مدینے جانو جی کردہ جے، اللہ انہاں سارے نو مدینہ بھی بخا دے، مکہ بھی بخا دے۔ اور جدوں کنداں دسن مدینے دیاں، تیواں ٹھر دیاں نے ساریاں سینے دیاں، دلوں حسد بغض دے کن دیاں، واوا رگڑ مچائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ، اور جس ویلے رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے، اور جد روزائیت ہر نظر پوے دل بے صبر نو صبر پوے، بے نو رکھیاں نو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے۔ میں قربان جاواں اور مدینہ شہر ماشاءاللہ، جزاک اللہ احسن الجزا فی الدنیا والآخرہ۔ الحمدللہ آج جو یہ بزم سجا ہے اور اہل گاؤں 49 جیمبے منڈا پنڈ، اللہ رب العالمین آپ کی اس کاوش کو اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ اب میں بلا تاخیر دعوت سخن دوں گا اپنے لاہور سے آئے ہوئے معزز مہمان قاری القرآن وعد خوش رہان حضرت مولانا حافظ محمد فاروق عبداللہ صاحب، ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس سینٹرل پنجاب، وہ آپ سے ہم کلام ہوتے ہیں۔ ان کی آمد سے پہلے تھوڑا سا اپنا جاگنے کا ثبوت دیجئے گا اور کوشش کیجئے گا کہ تھوڑا تھوڑا سا آپ قریب آ جائیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، رفعت صحابہ، شان صحابہ، حضرت مولانا حافظ محمد فاروق عبداللہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ مالک دا بے حد شکر ہے جس مالک کائنات نے اج دے اس دور دے اندر اپنے گھر دے اندر بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ ہمیشہ تو یہ بات چلی آ رہی ہے اپنے گھر انہوں کو سادہ جدے نہ کسی نو پیار ہوئے۔ معلوم ہوندہ ہے جڑے دوست بیلی اللہ دے گھر چاہے بیٹھے ہوئے نا، اللہ نو تواڈے نال بڑا پیار ہے، اور اللہ پاک دے فضل و کرم دے نال اج دی منڈا پنڈ دی کانفرنس، سالانہ کانفرنس اور رفت صحابہ کانفرنس، ساڑھے مکرم بھائی افتخار احمد فراز صاحب، اللہ انہاں دی محنت کاوش اور انہاں دے رفقاء دوست احباب، اللہ انہاں دی محنت کاوش کوشش اپنی دربار گاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور محترم مقام قاری ارشد صاحب، امیر مرکزی جمعیت تحصیل فیصل آباد، اور اسی طرح ساڑھے پیارے بھائی برادر محترم مولانا قاری عمر فاروق ارشد صاحب، جنرل سیکٹری اہل حدیث یوتھ فورس ضلع فیصل آباد، وہ بھی تشریف فرمان ہے، اور برادر مکرم بڑے پیارے بھائی حضرت مولانا خطیب پاکستان حضرت مولانا مندر اقبال فاروقی صاحب ماشاءاللہ وہ بھی تشریف فرمان ہے، اور مولانا حسن صاحب دا تسی خطاب سن چکے ہو، دیگر علماء دے تسی خطابات سن چکے ہو۔ میرے تو بعد انشاءاللہ قائد پنجاب دا خطاب ہوئے گا، انشاءاللہ سن کے جاؤ گے نا سارے؟ کیوں جی ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے پہلے جانا چاہتے ہیں بھئی سارے پہلے جانا لے۔ اللہ تہاڈا آنا قبول فرمائے، اللہ تہاڈا بہنا اپنے گھر چ قبول و منظور فرمائے۔ میں ایک بات چھوٹا جا واقعہ سنا کے اپنی بات دا آغاز کرنا۔ اگے جلسے ہوندے سن نا تے انہاں جلسیاں چ سارے ہی آ جاندے سن،
हिंदू भी आ जाते सन, सिख भी आ जाते सन, खत्तरी भी आ जाते सन, ब्राह्मण भी आ जाते सन। इंडिया के अंदर एक जलसा है, उस जलसे के अंदर ना सारे इकट्ठे हुए ने ते बाबा जी शमशान रहमतुल्लाह ना उस जलसे के अंदर गए ने। अल्लाहु अकबर अल्लाह। तो बाबा जी ने वेख्या हिंदुओं की एक बरादरी है शूदर, इस सासे कंतरी का शिकार हो के ना सैड ते करके खड़े ने ते मौलाना शमशान मरहूम उन्होंने मुखातब करके एक बात करते हैं। पता की आंदे ने, अया शूदर महाशे ना जिंदगी गवा तू, ना दर दर ते जाके दुर दुर करा तू। आया शूदर महाशे ना जिंदगी गवा तू, ना दर दर ते जाके दुर दुर करा तू। मोहम्मद बिना सीने ला कोई नहीं सकदा, मोहम्मद बिना सीने ला कोई नहीं सकदा। नबी जी दे रुतबे नू पा कोई नहीं सकदा। फरमांदे ने जे अज भी तू पालवें कलमे दी बानी, जे अज भी तू पालवें कलमे दी बानी, सम सम पीवेगा तेरा झूठा पानी। फिर मस्जिद चों तैनू हटा कोई नहीं सकदा, फिर मस्जिद चों तैनू हटा कोई नहीं सकदा। नबी जी दे रुतबे नू पा कोई नहीं सकदा। अल्लाह अकबर अल्लाह। वो कह लगे बाबा जी गल सच्ची कर। आम तौर पर ना असी छन्नी च सालन देना होए धो के देने हम, गिलास पानी देना होए धो के देने हम। ये जनाब असी हर शहर नू ना इस तरह ही एक चीज़ की झूठ तो इलावा मैं नहीं वेखी। एक बाबा हुक्का छड्डे ना दूजा भज के फड़ लेंदा, इहदे च झूठ कोई नहीं। बाकी हर शहर च असी झूठ समझने हम। अल्लाह अकबर अल्लाह। वो कह लगे बाबा शमशान गल ठीक कर रहे हैं, सच्ची कर रहे हैं। बाबा जी आंदे ने हुणे कलमा पढ़ लै, मैं हुणे पानी का गिलास मंगवा लेना। उन्हें उन्होंने पैरों ते कलमा पढ़िया। मौलाना शमशान मरहूम ने ना पानी का गिलास मंगवा के ना अद्धा शूदर नूं पियाया, जिन्हों साडी ज़बान च कमी कमार कहंदे ने। और भाईओ उनका बच्चा झूठा मौलाना शमशान मरहूम ने पीता ना, ये माजरा वेख के 300 शूदर मौके ते मुसलमान हो जाते हैं। दुआ करो अल्लाह साढ़े अंदर भी इस्लाम दी इंज दी मुहब्बत पैदा फरमा दे, अल्लाह एवें दे अखलाक पैदा फरमा दे। तो रिफ्त सहाबा रजी अल्लाह ताला अनहुम दे हवाले दे नाल मैं इंशाअल्लाह तुहाडे सामने नबी पाक दुआ जहानां दे सरदार सारी कायनात दे सरदार जनाब मुहम्मद कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घराने की बात करदा। और खुसूसन जनाब हुसनैन करीमैन रजी अल्लाह ताला अनहुमा दी इंशाअल्लाह तुहाडे सामने बात करना चाहना। नबी पाक दा जड़ा घराना सी ना, आप दियां सारियां बीवियां अहले बैत दे अंदर ने। और भाईओ जरा सुनिया जे, अहले बैत तो सिर्फ मुराद वो 5 तन पाक ही नहीं, पांच ही नहीं, बल्कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां बीवियां ये सारियां अहले बैत दे अंदर शामिल ने। सुनिया जे नबी पाक दियां बीवियां केड़ियां? जनाब सैयदा खतीजा, सैयदा सौदा, सैयदा ऐशा, सैयदा हफ्सा, हजरत ज़ैनब बिनते खुज़ैमा, ज़ैनब बिनते जहश, उम्मे सलमा, उम्मे हबीबा, हजरत मैमूना, हजरत जवेरिया, हजरत सफ़िया। ये 11 बीवियां नबी पाक अलैहिस्सलाम दियां। 2 लोंडियां जड़ियां बाद अंदर निकाह आईयां, हजरत रिहाना, मारिया किब्तियां। ये 13 दियां 13 ही नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अहले बैत दे अंदर शामिल ने। और नबी पाक अलैहिस्सलाम ही तो अहले बैत ने जिथों आगाज़ होया। किन्ने हो गए जी अहले बैत? 14 हो गए ना। सुनिया जे जरा, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की जिहड़ी औलाद है वो अहले बैत तो बाहर होंदी। क्यों जी? बंदे की औलाद होए तो अहले बैत नहीं। नबी पाक की औलाद, आप दी औलाद के अंदर 4 बेटियां, हजरत ज़ैनब, हजरत रुकैया, हजरत उम्मे कुलसूम, हजरत फातिमा।
کنیاں نبی پاک دیاں بیٹیاں ہو گیاں جی 4 تے نبی پاک دے بیٹے کنے نے عبداللہ جنوں طاہر تے طیب کیا جاندا ہے قاسم اور محمد کنے نبی پاک دے بیٹے ہو گئے 3 4 بیٹیاں تے 3 بیٹے کنے ہو گئے جی 7 تے 14 نبی پاک 13 بیویاں تے 14 نبی پاک تے 7 بچے کنے ہو گئے سارے بولو 21 ہو گئے تے جدوں بندے دی کتے شادی ہوئے تو آندا ہے جی میری گھر والی تے یا گھر والی کہندی میرا گھر والا تے نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں دے جڑے خامد نے انہوں اہل بیت چوں باہر شمار کرو گے نمی او بھی اہل بیت دے اندر حضرت زینب دے خامد ابو العاص اور حضرت رقیہ اور ام کلثوم دونوں نبی پاک دے شہزادے حضرت عثمان دے نکاح دے اندر سن اور سیدہ فاطمہ علی المرتضیٰ دے نکاح دے اندر سن اے 3 نبی پاک دے داماد اے ابو العاص عثمان اور علی المرتضیٰ 21 تے 3 کتنے ہو گئے جی 21 تے 3 کنے ہو گئے اور منڈے پنڈ والے دا حساب کمزور تے نہیں کتے 21 تے 3 کنے ہو گئے 24 تے نبی پاک علیہ السلام دی فاطمہ دی اولاد تے اہل بیت ہے کیا باقی اہل بیت دے اندر شامل نہیں حضرت زینب دے 2 بچے حضرت علی حضرت امامہ نبی پاک دے نواسے نے یہ دونوں بھی اہل بیت دے اندر شامل نے حضرت عثمان دا ایک بیٹا رقیہ دے اندر ہویا وہ عبداللہ بن عثمان کوایا جاندہ سی ام کلثوم دی اولاد کوئی نہیں وہ بھی نبی پاک دا نواس ہے 3 24 تے 3 کتنے ہو گئے 27 سیدہ فاطمہ دی اولاد دے اندروں جڑے 6 بچے نے حضرت حسن حضرت حسین حضرت محسن اور میرے بھائی ذرا غور کرے اجے 3 بیٹیاں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ دے اندروں ملیاں اور حضرت فاطمہ دی اپنیاں بہناں نال محبت کیسی ہے ایک دا نام رقیہ ہے ایک دا نام زینب ہے ایک دا نام ام کلثوم ہے سیدہ فاطمہ دیاں بہناں اپنیاں بہناں دے نام تے بیٹیاں دے نام رکھے 6 بچے سیدہ فاطمہ دے ہوئے 27 تے 6 کتنے ہو گئے 33 اے 33 دے 33 اہل بیت آل عقیل آل علی آل جعفر آل عباس آل حمزہ اور نبی علیہ السلام دے چاچیاں دے اندروں جڑے لوگ مسلمان ہو گئے اور مسلمان ہو کے نبی پاک دے گھرانے دے اندر ہی رہے پائیو او سارے اہل بیت دے اندر شمار ہوندے نے اے سارا ہی گھرانہ اہل بیت اللہ اکبر اللہ اے نہیں کہ صرف چون پنجاں نو مان لیا تے باقیاں نو چھڑ دیتا جائے ہن تذکرہ رب دا قرآن انہاں دا کر رہا ہے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد سارے بولو سارے صلی اللہ اور نبی پاک دے نام آئے نا درود دی چھل پہنی چاہی دیئے 10 نبی پاک دے درود پاک دے فیدے جے 40 فیدے نے 10 نیکیاں 10 گناہ معاف ہوندے نے 10 نیکیاں مل دیئے 10 درجے بلند ہوندے نے 10 اللہ پاک شانہ عطا فرما دیندے نے رحمتاں دے نزول ہوندے نے تو آڈے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن اتریا وَقَرْنَ فِي بِيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ پاک فرماندے نے نبی دیو بیویو اے پورے رکون در نبی دیاں بیویاں نو مخاطب کیتا گیا ہے نبی دیو بیویو اپنے گھران دے اندر ٹھہر جاؤ اور جاہلیت والی پہلی زیب و زینت نو اختیار نہیں کرنا نماز نو قائم کرنے زکاة نو ادا کرنے اللہ تے اللہ دے رسول دیاں اطاعتاں کرنیاں نے اللہ سونے اپنے نبی دیاں بیویاں کلوں انہیں کم کیوں کروانا چاہنا ہے اللہ پاک فرماندے نے انما
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک فرماندے نے اہل بیت تواڈے تے میں نجس نو ختم کرنا چاہنا، پلیدگی نو ختم کرنا چاہنا وا، تانوں پاک کرنا چاہنا وا۔ اے ایت جدوں آئی نا ویرا سندا جائیں ذرا دھیان دے نال، تیری تے میری ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا، اور کون عائشہ صدیقہ 2210 روایتاں دیاں راویاں عائشہ، اور کون عائشہ؟ حضرت ابو بکر دی بیٹی عائشہ، کون عائشہ؟ ام رومان دی بیٹی عائشہ، کون عائشہ؟ حضرت اسماء دی بہن عائشہ، اور کون عائشہ؟ عبد الرحمن دی بہن عائشہ، میرے پاک نبی دی بیوی عائشہ سیدہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک نے چادر لئی ہوئی ہے، وعلیہ مرتن مرحل من شعر اسودا، سیاہ رنگ دی میرے نبی نے چادر لئی ہوئی ہے نا۔ حضرت فاطمہ جاندیاں نے نبی پاک نے فاطمہ نو چادر دے اندر کر لیا، پھر جناب علی آ جاندے نے، کائنات دے سردار نبی نے علی نو بھی چادر دے اندر کر لیا، پھر جناب حسن آ جاندے نے، نبی پاک نے حسن نو بھی چادر اندر کر لیا، پھر جناب حسین آ جاندے نے، اللہ دے نبی نے حسین نو بھی چادر اندر کر لیا۔ اس چارے چادر دے اندر تے پنجویں نبی پاک نے آپ فرماندے نے اللہم ہاؤلائی اہلو بیتی، اللہ سونیا آوی میرے اہل بیت نے، اے بھی میرے گھر والے نے۔ دوسری روایت بی بی ام سلمہ فرماندیاں نے میں کیا سونیا اینا چوانو کری جاندے ہو چادر اندر، سونیا مینوں بھی چادر اندر ہی کر لونا۔ آپ فرماندے نے بی بی ام سلمہ تیرا جڑا پہلا مقام ہے، اللہ نے جس مقام تے تینوں رکھیا ہے او پہلے ہی بڑیاں عظمتاں والا ہے، پہلے ہی بڑیاں شاناں والا ہے۔ اللہ پاک نے تینوں پہلے ہی میرا اہل بیت بنا چھڑیا ہے۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، اور ویرا انہاں نوں میرے نبی نے اہل بیت دے اندر شمار کیتا۔ اور کون حسنین کریمین آ سندا جانا ذرا دھیان دے نال، امام صاحبی سیر و اعلام النبلاء اندر لکھ دینے، امام صاحبی لکھ دینے تیری تے میری ماں عائشہ روایت بیان کر دیاں نے، اللہ دے نبی نو انہاں نال پیار بڑا، حضرت نو انہاں نال محبتاں بڑیاں، اللہ دے نبی نو انہاں نال پیار بڑے نہ بچیاں نال۔ ایک دن میرے نبی انہاں دی آپس اندر کشتی کرائی جاندے نے، نبی پاک مقابلہ کروائی جاندے نے، آپ فرماندے نے خوز یا حسن، خوز یا حسن، خوز یا حسن، حسن انج کر کے پکڑ لو، حسن انج کر کے پھاڑ لو، حسن انج کر کے پکڑ لو نا۔ تیری تے میری ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے کو ریا نہیں جاندا، میں کیا سونیا حسن دی مدد کری جاندے ہو، اللہ دے نبی جی حسن دیاں ہی مدداں کری جاندے ہو، سونیا حسین دی بھی مدد کرو، حسین دی بھی مدد کرو۔ نبی پاک فرماندے نے عائشہ میں تے کئی جانا حسن انج کر کے پکڑ لے، حسن ادھروں کر کے پھڑ لے، تے آج جبریل اللہ پاک نے بھیج چھڑیا ہے، جبریل آندا ہے خذ یا حسین، خذ یا حسین، خذ یا حسین، حسین انج کر کے پھڑ لو، حسین انج کر کے پکڑ لو، اور ویرا حسین جدنا عرش والا رب پیار کردا ہے، حسنوں جندے نال عرش والے رب دیاں محبتاں نے۔ اے کون نے میرے پاک نبی علیہ السلام دے نواسے، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، علی دا پیارا اے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈدا حسین،
اے علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسن پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں والیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نوں کھڈاندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں واں حسین وچوں میرے چوں حسین اللہ دی سوئے میرے نبی جی دا کہنے علی دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے فاطمہ دا چین او ویڑے وچ نانے نال کھیڈدا حسین قرآن قرآن انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آنا ویرا ذرا دھیان کردا جائیں اور کون حسنین کریمین میں ادھر ادھر دی گل نہیں کوئی سنانی اپنی گل نہیں سنانی کیونکہ اللہ دی قسم میرے سامنے ایتاں دا انبار لگا ہے نبی پاک دیاں حدیثاں دا انبار لگا ہے منڈے پنڈ والے بڑے بڑے جلسے سننا علماء سننا دھیان نہ ذرا فقیر کرو حسنین کریمین دی شان سنتا جانا ذرا حضرت ابو ہریرہ میرے سونے نبی دا صحابی ابو ہریرہ او ویرا کون ابو ہریرہ 5374 روایتاں دا راوی ابو ہریرہ اللہ دی قسم میرے مصطفیٰ نو ابو ہریرہ نا پیار بڑھائے محبتاں بڑیاں نے ابو ہریرہ ایک دن شکایتاں کر دیندا آندا سونیا مینوں کچھ بھوکھا مار چھڑیا ہے کچھ پریشانیاں لے گئیاں نے اللہ دے نبی جی دعا تے کر دیو آپ فرماندے نے ابو ہریرہ کچھ چیز تے میرے کو لے کے آنا ابو ہریرہ آندا 21 کھجوراں مینوں مل گئیاں 21 کھجوراں لے کے میں سونے نبی کو لا گیا نا میں کیا سونیا دعا تے کر دیو او مدینہ شہر حضرت دے ہاتھ اندر کھجوراں نے میرے نبی برکت دیاں دعاواں کر چھڑیاں نا 21 کھجوراں تے دعا میرے مصطفیٰ نے کر چھڑی تھیلی اندر پا دیتیاں آپ فرماندے نے گنیاں کوئی نہیں ابو ہریرہ جنیاں چاہی دیاں ان کڈ لوینا ابو ہریرہ دا لوگو پھر سونے نبی دا زمانہ گزر گیا حضرت ابو بکر دے 2 سال گزر گئے حضرت عثمان حضرت عمر دے 10 سال گزر گئے حضرت عثمان دے 12 سال گزر گئے اللہ دی قسم کھجوراں مکدیاں نہیں پیاں شہادت عثمان ہوئی ہے لوگ روندے پہنے ابو ہریرہ بھی روندا پیا ہے لوگ آندے نے ابو ہریرہ تینوں کی گل اینا کیوں رونا پیا ہے حضرت ابو ہریرہ آندے نے لوگوں اصل اندر گل شہادت عثمان دا بھی غم لگا پیا ہے میرے کو کھجوراں والی تھیلی بھی گم ہو گئی ہے لوگ آندے نے ابو ہریرہ سی تینوں تھیلیاں بھی ہوں لے دینے کھجوراں بھی ہوں لے دینے آندے نے اللہ دی قسم نویں دیاں کھجوراں ملنیاں نے نویں دیاں تھیلیاں ہی ملنیاں نے ابو ہریرہ گل گھیے فرماندے نے میں بھوکھاں دا نبی پاک کو شکایتاں کر چھڑیاں سونے نبی نے برکت دیاں دعاواں کر چھڑیاں نے او ویراں سنی دھیان نال منڈے پنڈ والے ویراں دھیان کری نہ ذرا ابو ہریرہ دا لوکو 80 من کھجوراں میں اندروں صدقہ بھی کیتیاں نے آپ بھی کھادیاں نے لوگاں نوں بھی کھوائیاں نے رشتہ داراں نوں بھی کھوائیاں نے حضرت ابو بکر دا زمانہ عمر عثمان دا زمانہ اور 25-26 سال دا دور گزر گیا ہے کھجوراں مکن دا نا ہی نہیں لیندیاں
اللہ دی قسمیں میرا نبی ہاتھ لا دے اللہ برکتاں کر دیندا ہے بات دور نہ چلی جائے ویرا ذرا دھیان کردا جائیں ابو ہریرہ کون ابو ہریرہ 5374 روایتاں دا راوی ابو ہریرہ مدینہ پا کے او کیڑا مدینہ شہر ساڈے بابا جی بڑی پیاری بات لکھی نا فرماندے نے جدوں کنداں دسن مدینے دیاں اور سارے نہیں جے بول دے کی گل تانوں کو ڈر ہے مدینے جانو جی کردہ جے اللہ انہاں سارے نو مدینہ بھی بخا دے مکہ بھی بخا دے اور جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں نے ساریاں سینے دیاں دلوں حسد بغض دے کن دیاں واوا رگڑ مچائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ او جس ویلے رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے اور جد روزائیت ہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نو رکھیاں نو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے میں قربان جاواں او مدینہ شہر ویرانہ ذرا دھیان کردہ جائیں ابو ہریرہ آندا میں سونے نبی پاک علیہ السلام دے پیچھے کائنات دے سردار نبی نماز پڑھاندے پے نے آ سندا جانا ویرا ذرا دھیان دے نال مسند احمد تینوں سنان لگا صحیح سند نال روایتاں سنانیاں میری ذمہ داری ہے جنیاں بھی روایتاں تینوں سناواں گا سند دے اعتبار نہ ٹھیک ہون گیاں مسند احمد سن لینا ذرا دھیان دے نال آندے نبی پاک عشاء دی نماز پڑھاندے پے نے اے بچے دوویں پچھوں آ گئے حسن بھی آ گیا حسین بھی آ گیا کائنات دے سردار نبی جدوں سجدے جاندے نے آپ دی پشتے چڑھ جاندے نے دوویں بچے اللہ دے نبی اٹھ دے نے بڑے آرام نے انہاں نوں زمین تے رکھ دیندے نے حضور پھر سجدے جاندے نے اے دوویں بچے آپ تے چڑھ جاندے نے حضرت ابو ہریرہ آندے نے نماز پوری ہو گئی نماز مکمل ہو گئی اللہ دے نبی سلام پھیر چھڑیا نا اللہ دے نبی حسن نو بھی پکڑ لیا سونے نبی حسین نو بھی پکڑ لیا ایک نو میرے نبی سجے ران تے ایک نو کھبی ران تے بٹھا لیا آپ فرماندے نے صحابیو مینوں انہاں نے پیار ہی بڑا ہے ابو ہریرہ آندا سونیا جے اجازتاں دیو میں دوویں بچے دی ماں انہاں دی ماں کول چھڈاں سیدہ فاطمہ نو دے آواں آپ فرماندے نے الحاقا بے امکما ابو ہریرہ دوویں انہوں دی ماں فاطمہ کو پہنچایا ہن سندا جائیں میرا ذرا دھیان دے نال او منڈے پنڈ والیا نیرا بڑا ہے اندھیری بڑی ہے تاریکی بڑی ہے ابو ہریرہ آندا جدوں میں حسن تے حسین نوں چک لیا بجلیاں چمک گئیاں روشنیاں ہو گئیاں جنی دیر تک میں دروازہ کھٹکھٹایا سیدہ فاطمہ آئیاں دوویں بچے فاطمہ نوں دے دیتے اونی دیر تک روشنی بند نہیں ہوئی اونی دیر تک روشنی چل دی رہی اونی دیر تک اللہ پاک نے آسماناں تے روشنی کر چھڑی نا فضا دے اندر روشنیاں کر چھڑیاں نا جدوں دوویں بچے دیکھ کے میں واپس مسجد نوں مڑیا نا تے ویر جی فرماندے نے روشنی بند ہو جاندی ہے اللہ دی قسمیں بچے ہونے جنہاں نال نبی پاک نوں پیار جنہاں نال عرش والے رب نوں پیار آ سندا جانا ذرا دھیان دے نال مجمع زوید نوں سنا دیاں انج دوویں بچے نماز دے اندر میرے نبی کول آ جاندے نے صحابہ پیچھے کردے نے آپ فرماندے نے صحابیو انہاں دوواں بچیاں نوں میرے واسطے چھڈ دیو تے گل سن لو من احبانی فلیحب ہذین جڑا میرے نال پیار کردا ہے اونوں چاہیدا او میرے بیٹے حسن نال بھی پیار کرے حسین نال بھی پیار کرے
क्यों जी इन्हां दोवां नाल प्यार जिहड़ा है ये नबी पाक अलैहिस्सलाम नूं प्यार है और इन्ना प्यार है, इन्ना प्यार है, इन्नी मुहब्बत है। सुनी जरा जामिया तिरमिज़ी तेनू सुनावां सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद और कह दिओ नबी पाक का नाम आए तो गज बज के सल्लल्लाहु अलैहि वसल्लम पढ़िया करो। थोड़े ते मेरे पीरों मुर्शिद अल्लाह दे नबी जुम्मा पढ़ाते पे ने और मस्जिद नबी है मदीना शहर है। मस्जिद नबी केड़ी मस्जिद है जिथे वीरा एक नमाज पढ़े अल्लाह हज़ार नमाज का सवाब दे देंदा है। अल्लाह दे नबी जुम्मा पढ़ाते पे ने सहाबा सामने बैठे हुए ने। जामिया तिरमिज़ी 3474 नंबर है सहाबी बयान करदा नबी पाक जुम्मा पढ़ाते पे ने। ये दोवें ही बच्चे मस्जिद अंदर आ गए, हसन भी आ गया हुसैन भी आ गया। इन्हां दोवां ने सुरख रंग दे कुर्ते पहने हुए ने, गिरदे फिरदे पे ने, यमशिया ने व यासुरा ने गिरदे पे ने। नबी पाक दियां नज़रां इन्हां दोवां ते गईयां ना। अल्लाह दे नबी मिंबर तो उतर आंदे ने, मेरे नबी जुम्मा छड़ देंदे ने, तकरीर ख़त्म कर देंदे ने, खिताब रोक देंदे ने। हज़रत उतर आंदे ने आके हसन नूं भी पकड़ लिया, हुसैन नूं भी पकड़ लिया। नबी पाक दोवां नूं लैके फिर मिंबर ते चढ़ जांदे ने। आप फरमांदे ने सच आखिया अल्लाह दे कुरान ने, सादा कल्ला अल्लाह ने सच गल आखी है। इन्नमा अम्वालुकुम व औलादुकुम फितना, ए माल भी औलाद भी अजमैश है। नबी पाक फरमांदे ने ये दोवें बच्चे जदों मस्जिद अंदर आए ने मेरे को रिया नहीं गया, ये गिरदे फिरदे पे सन, मेरे को रिया नहीं गया। कता तो हदीस ही मैं अपनी गल ही खत्म कर छड़ी। मैं उतर के इन्हां दोवां बच्चियां नूं लैके आया और लोगों मैनू इन्हां नाल प्यार बड़ा, मुहब्बतां बड़ियां और किन्नियां को मुहब्बतां मेरे नबी नूं। हज़रत याला बिन मुर्रा नबी पाक दा सहाबी बयान करदा है ये दोवें बच्चे भज के नबी पाक कोल आ जांदे ने। अल्लाह दे नबी इन्हां नूं बोसे भी देई जांदे ने, इन्हां नूं गले नाल भी मिलाई जांदे ने। ते नबी पाक फरमांदे ने सुन लो अय्युहन्नास इन्नल वालदा मबखालातुन मजबानातुन मजहालातुन। और लोगों सुन लो औलाद बंदे नूं बखील भी बना देंदी है, औलाद बंदे नूं जज्बाती भी बना देंदी है, औलाद बंदे नूं बुज़दल भी बना देंदी है। अल्लाह अल्लाह वीरा नबी पाक दे लफ्ज़ां ते गौर कर, कल्लियां बह के घर अंदर जाके वेख ली। अल्लाह अकबर अल्लाह ये कौन ने दोवें बच्चे। हज़रत उमर आंदे ने मैं देखिया नबी पाक ने कंधियां ते दोवां बच्चियां नूं चुकिया, कायनात दे सरदार नबियां जा रहे ने। ते मैं आखिया किन्ने खुश नसीब ने, इन्हां नूं सवारी किन्नी सोहनी मिल गई। आप फरमांदे ने उमर जे सवारी चंगी है सवार भी चंगे ने और नेमल फारासान। आप फरमांदे ने और मेरा प्यारा उमर जे सवारी चंगी है ये सवार भी बड़े बड़े चंगे ने। अल्लाह अकबर अल्लाह वीराना ध्यान करदा जा केड़े बच्चे नबी पाक नूं किन्ना ने ला प्यार। हज़रत साद बिन नबी वक्कास रज़ी अल्लाह ताला यार साउंड वाला बंदा कितने करके वे इनकी ना जी सीटी है ना ये ख़त्म करनी चाहिए। थोड़ी जी आवाज़ मोटी करो, आवाज़ फैले ना और खिंचे ना, सीटी ख़त्म करो भावें साउंड ख़त्म करके ना बेस के उत्ते चलाओ सीधा, इंशाल्लाह बेहतर होएगा अल्लाह की रहमत ना। तवज्जो करे अज तवज्जो। कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद हूँ ठीक है थोड़ी जी बात तेज़ कर दियो साउंड घटा के ना तो सीटी ख़त्म करनी। कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रत साद बिन नबी वक्कास रज़ी अल्लाह ताला अन्हु फरमांदे ने मैं अल्लाह दे सोने नबी पाक कोल आया, कायनात दे सरदार नबी दे कोल अल हसन वल हुसैन यलाबान अला बतन ही नबी पाक दे पेट ते खेलदे पे ने। मैं क्या तू हिब्बुहुमा सोनिया क्या इन्हां दोवां नाल तैनूं प्यार बड़ा है, इन्हां
दोवां नाल मुहब्बतां बड़ियां ने। आप फरमांदे ने ओ सुन लै, ओ मेरा साद सुन लै। साद कौन है? नबी पाक दा मामू है। और साद कौन है? जिन्हें जंगे ओहद दे अंदर तीर बड़े चलाए ने। साद कौन है? आप फरमांदे ने फिदा का भी अम्मी, और मेरे माँ बाप तेरे ते कुर्बान जान। और साद मेरे माँ बाप तेरे ते कुर्बान जान। और लोगों साद वास्ते तीर ले आके रखो। मेरे मामू जैसा कोई मामू ते ले आके वहाए। साद वो बंदा है और जनती साद अशरा मुबशरा दे अंदर शामिल है साद। आप फरमांदे ने साद माली लाहिब्बुकुमा, मैनू इन्हां दोवां नाल प्यार क्यों ना होवे। हुमार रईहाना ताया मिन दुनिया, अल्लाह पाक ने दोवें दुनिया ते मेरे फुल बना छड़े ने। क्यों जी? नबी पाक दे फुल। और नबी पाक ना इन्हां नूं सूंघदे भी सिहाबी आंदा है सोहणिया तुसीं ये फुल जिहड़े ने इन्हां नाल इन्ना प्यार ते करदे हो, सूंघदे क्यों? आप फरमांदे ने ये मेरे फुल ने, इन्हां नूं मैं सूंघना भी आं, इन्हां कोलों सुकून भी महसूस करना। ये कौन ने? मेरे नबी पाक अलैहिस्सलाम दे नवासे हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मजमा ज़ुवैद ते मुजमे तबरानी दी रुवायत सुन लेना। हज़रत अबू हुरैरा जदों अपनी आखिरी जिंदगी दे अंदर बीमार पै गए, मरवान बिन हकम आ गया। मरवान बिन हकम कहन लगा अबू हुरैरा की गल है, तू इन्हां दोवां नाल बड़ा प्यार करना है, तेरे मुंहों कदी भी मैं काबिल एतराज गल नहीं सुनी। ते अबू हुरैरा आंदा गल सुन लै मरवान, एक सफर दे अंदर असी जाने पे सां ते नबी पाक दे दोवें नवासे रोई जांदे ने, रोई जांदे ने। अल्लाह दे नबी फातिमा दे कोल चले गए। आप फरमांदे ने फातिमा की गल है, ये दोवें क्यों रोई जांदे ने, की गल बन गई? सैयदा फातिमा फरमांदियां ने अल्लाह दे नबी जी सोहणिया पानी मौजूद कोई नहीं, इन्हां नूं प्यासां बड़ियां लगियां होईयां ने, ये प्यास दी वजह तो रोई जांदे ने। और नबी पाक ने पहले हसन नूं पकड़ लिया। अल्लाह दे नबी जुबान बाहर निकाल दी। हजरत ने जुबान निकाली, इस बच्चे ने चूसनी शुरू कर दी। हसन दियां प्यासां बुझ गईयां। फिर हुसैन वास्ते मेरे नबी ने जुबान निकाली, हुसैन ने जुबान चूसी, हुसैन दियां भी प्यासां बुझ गईयां। नबी पाक ने दोवें बच्चे सैयदा फातिमा नूं दे छड़े ना। हज़रत अबू हुरैरा आंदे ने मरवान और जदों दा ये मंजर मैं वेख्या, जदों दा नज़ारा मैं अपनियां अखां नाल वेख्या, अल्लाह दी कसम मैनू इन्हां दोवां नाल प्यार है क्योंकि अल्लाह दे नबी नूं प्यार है। मैनू इन्हां दोवां नाल मुहब्बतां ने क्योंकि अल्लाह दे नबी नूं इन्हां दोवां नाल मुहब्बतां ने। इन्हां दोवां नाल सोहणे नबी नूं प्यार, अल्लाह दे नबी नूं इन्हां नाल प्यार, ते मैनू प्यार क्यों ना होए, मैनू मुहब्बतां क्यों ना होन। आना वीरा जरा ध्यान करदा जाई कौन ने हसन ते हुसैन। हजरत याला बिन मुर्रा रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने असी नबी पाक दोवां जाना दे सरदार, सारी कायनात दे सरदार नबी दे नाल इंज खाने दी दावत ते जाने पे आए ते गली दे अंदर नबी पाक दियां नजरां हसन हुसैन ते पै गईयां। अल्लाह दे नबी इस बच्चे नूं फड़ना शुरू कर देंदे ने, बच्चा अगे लग के नसना भजना शुरू कर देंदा है। नबी पाक ने हुसैन नूं जाके पकड़ लिया ते कायनात दे सरदार नबी ने जिन्होंने पकड़िया है ना, एक हाथ मेरे नबी ने सिर ते रखिया है, एक ठोड़ी ते रखिया है। नबी पाक हुसैन नूं चुमना शुरू कर देंदे ने, हुसैन नूं नबी पाक चुम्मी जांदे ने, नबी पाक मुस्कुराई जांदे ने। असी जाने दावत ते पे रस्ते दे अंदर हुसैन नाल नबी पाक मुहब्बतां शुरू कर देंदे ने, प्यार नबी पाक शुरू कर देंदे ने ते फरमांदे ने। फिर अल्लाह दे नबी ने 3 जुमले थे आखे। आप फरमांदे ने लोगो सुन लो, हुसैन मिन्नी वाना मिनल हुसैन, हुसैन मेरे विचों है ते मैं हुसैन विचों आ। हुसैन मेरे विचों है ते मैं
میں حسین وچوں ہاں۔ ہن کئی لوگ جڑے نے نا ویکھو میں تانوں جویں اہل بیت دا تذکرہ تھوڑا جا تعارف پہلے کروایا، مختصر جا تعارف کروایا، اس تو بھی لمبی فریستے، کیونکہ حسین دے بیٹیاں دے اندروں کربلا دے میدان دے اندر صرف ایک بچہ بچیا ہے جنہ نام زین العابدین ہے، مبارک علی نام ہے، زین العابدین سجاد لقب ہے، اور کربلا دے میدان دے اندر اے بیمار کربلا کہلاندا ہے۔ بیمار کربلا ہون دی وجہ تو اے بچ گیا کیونکہ بیمار سی۔ زین العابدین دی اگوں اولاد دے اندروں امام باقر ہوئے نے، امام موسیٰ، امام رضا، امام کاظم، امام تقی، امام نقی، اگوں انہاں دیاں اولاداں اے سارے ہی جڑے نے نبی پاک دے اہل بیت دے اندر شمار ہوندے نے۔ اللہ اکبر اللہ۔ تو میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے کیا بھی سی کہ جدوں میں چلا جانا دنیا تے لوگوں ایک کتاب اللہ نو نہ چھڑیا جے، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی۔ میں تو انہوں اپنے اہل بیت دے معاملے دے اندر اللہ کو ڈرانا، میرے اہل بیت دا خیال رکھیا جے، اہل بیت دا خیال رکھیا جے، اہل بیت دا خیال رکھیا جے۔ نبی پاک نو انہاں نال بڑا پیار سی، بڑیاں محبتاں سن، اور اہل بیت دا احترام کرنا ہے۔ بھائیو اے گل سمجھ لو، نہ رافضی بننا ہے تے نہ ہی ناسبی بننا ہے۔ نہ رافضی بننا ہے، عقیدہ ٹھیک کر لو، عقیدہ ضرورت اس بات دی، نہ رافضی بننا ہے تے نہ ہی بولو بولو، نہ رافضی بننا ہے تے نہ ہی ناسبی بننا ہے۔ یار تھوڑی جی آواز چکو ذرا تھوڑی، تسی تے بالکل سارا زور میرا ہی لوائی جاندے ہو ہیں، آندے بندہ ویکھ لیا چلو اندہ ہی زور لواؤ، اپنے سون دا کاندہ لوانا ہے۔ اللہ تھوڑی آواز کھولو ذرا، توجہ ذرا، اللہ اکبر اللہ۔ رافضی کنوں کہیں نے اے سن لو ذرا، جنہوں اہل بیت نہ تے پیار ہے لیکن اہل بیت دی شان بیان کردے ہیں صحابہ دی تنقیص کردہ ہے، صحابہ دی گستاخی کردہ ہے۔ صحابہ دی جڑا گستاخی کرے او رافضی ہے، اور جڑا صحابہ دی عظمت بیان کرے اہل بیت دی شان نو کٹائے، تنقیص کرے اہل بیت دی عظمت دے اندر، سن لو او ناسبی ہے۔ نہ اسی رافضیاں نہ ناسبیاں، سانو اہل بیت نہ بھی بڑا پیار ہے، سانو نبی دے صحابہ نہ بھی بڑا پیار ہے۔ کیوں جی سارے نہ پیار کرنا ہے نا، صحابہ دے بارے قرآن جگہ جگہ تذکرے کر رہے ہیں، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ کتے قرآن آندہ لقد رضی اللہ عن المؤمنین۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث حضرت مولانا حافظ محمد یونس آزاد صاحب، حضرت مولانا حافظ محمد یونس آزاد صاحب۔ نعرہ تکبیر، قید محترم کا کھڑے ہو کے استقبال کریں، نعرہ تکبیر۔ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، ہمت والا جرت والا، نظم اعلیٰ نظم اعلیٰ، ہمت والا جرت والا، ہمت والا جرت والا، قائد اہل حدیث حضرت مولانا الشیخ مولانا یونس شہزاد صاحب انشاءاللہ الحمدللہ سٹیج پر جلوہ افروز ہیں۔ انشاءاللہ شیخ صاحب اپنا خطاب جاری سر فرمائیں۔ توجہ انشاءاللہ قاعدہ اختتام ہوئے گا انشاءاللہ۔ اے ذرا افتخار صاحب میں ذرا بند سیٹ کرے سیٹ کر ساڑی جماعت دے عظیم رہنما میری مراد قائد پنجاب، قائد مرکزی جمعیت، قائد پنجاب اور اسلام دے بے باک سپاہی
مقرر شان حضرت مولانا حافظ یونس آزاد صاحب چیئرمین ابو ہریرہ ٹرسٹ ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پنجاب ماشاءاللہ جی بالکل تشریف لے نے اللہ پاک حافظ صاحب دی زندگی دے اندر برکت عطا فرمائے. ہوں ایک نعرہ میں بھی لان لگا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث محترم حافظ یونس آزاد صاحب، محترم گج کے ذرا محترم حافظ یونس آزاد صاحب، محترم حافظ یونس آزاد صاحب اور ماشاءاللہ مولانا مشتاق فروقی صاحب بھی نال آئے نے. تو میں انشاءاللہ 2-4 منٹ دے اندر گل، کیونکہ قائد بھی آ گئے نے، خطیب بھی آ گئے نے، تو میں تو بس انہی کو دیر تک ہی سا، تو میں انشاءاللہ 2-4 منٹ دے اندر ہی انشاءاللہ بات نو ختم کر دینا. توجہ کریا جے توجہ. اور کون حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ آخری 2 روایتاں تے میرا سلام ہے. توجہ توجہ. حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہیرا کون اسامہ نبی پاک نو زید نوی بڑا پیار ہے، حضرت نو اسامہ نبی بڑا پیار ہے. زید میرے نبی دا منہ بولیا بیٹا ہے، اسامہ حضرت زید دا بیٹا ہے. حضرت اسامہ نبی بڑا پیار، زید نبی بڑا پیار. حضرت اسامہ بن زید فرماندے نے رات دیاں طریقیاں نے میں اللہ دے نبی دے کول آ گیا، مینوں کوئی کم سی، کم تو فارغ ہویا. نبی پاک نے چادر لئی ہوئی ہے تے انج لگدا ہے چادر دے اندر کوئی چیز ہے. میں کیا سونیا انج لگدا ہے چادر دے اندر کوئی چیز موجود ہے. آپ کو جدوں گل کر کے فارغ ہو گیا، نبی پاک نے چادر انج کر کے ہٹا چھڑی ہے. آپ فرماندے نے حضرت اسامہ دے نے ایک پاسے حسن ہے ایک پاسے حسین ہے، تے نبی پاک فرماندے نے ھذا ابنایا ھذا ابنایا وھذا ابنات اے میرے بیٹے نے، اے میری بیٹی دے بیٹے نے. آپ فرماندے نے اللہم انی احبہما واحبہما واحب من یحبہما. عرشاں والیا مینوں انہاں دوواں نال بڑا پیار ہے. اللہ سونیا تو ہی انہاں نال پیار کر لے. اللہ جڑا انہاں نال پیار کرے عرشاں والیا تو اوندے نال بھی پیار کر لے. او منڈے پنڈ دے رہن والے ویرا ہن تو نبی پاک دی دعا دا مستحق بن سکنا، کیونکہ آپ نے فرمایا اللہ مینوں انہاں نال پیار ہے. عرشاں والیا تو انہاں نال پیار کر لے، تے جڑا انہاں نال پیار کرے اللہ سونیا تو اوندے نال بھی پیار کر لے، اوندے نال بھی محبتاں پا لے. میں اختصار کر رہا حضرت حذیفہ بن یمان اور ویر آخری حدیث تے میرا سلام. حذیفہ بن یمان کون حذیفہ؟ نبی دا رازدان حذیفہ. اور ویرا کون حذیفہ؟ جندنا میرے مصطفیٰ دیاں محبتاں بڑیاں حذیفہ. صحیح مسلم دے اندر لکھے ہیں ایک جنگ تو واپسی تے 12 بندیاں نے نبی پاک نو قتل کرن دا منصوبہ بنایا. 12 منافق نے حذیفہ نو 12 دے نام میرے مصطفیٰ دا چھڑے نے. حذیفہ ان جندہ جنازہ پڑھ دے تے حضرت عمر دا جنازہ پڑھ دے نے. جدہ جنازہ حذیفہ نہ پڑھے عمر بھی جنازہ نہیں پڑھ دا. اور 22.5 لاکھ مربع میل دا حکمران دنیا تو جا رہے ہیں. آندہ حذیفہ مینوں دس دے کتے میرا نام تے نہیں. وہ بندے کون نے؟ حذیفہ آندے نے حضرت میں اللہ دے نبی دا راز اوٹ نہیں کر سکدا. اینی گل دس دیاں تسی کوئی نہیں جے. وہ 12 بندے ہور نے جنہاں دے بارے نبی پاک نے آکھیا سی منافق نے. اللہ اللہ. حذیفہ آندے نے میری ماں ایک دن کیا لگی حذیفہ تینوں کنے دن ہو گئے نے اللہ دے نبی نو ملیا کنے دن ہو گئے نے؟ میں کہ امی کافی دن ہو گئے نے. جامع ترمذی فرماندیاں نے میری ماں کہنے لگی حذیفہ آج ہی اللہ دے نبی نو مل لے تے میرے واسطے بھی دعا کروا لئی. حضرت حذیفہ آندے نے میں کہ امی آج ہی میں اللہ دے نبی کو مغرب دی نماز پڑھاں گا. حذیفہ
مسجد اندر آ گئے مسجد نبی اندر آ گئے کائنات دے سردار نبی مغرب دی نماز پڑھا دے نے اللہ دے نبی نماز تو فارغ ہوئے اور منڈے پنڈ والے سنی نبی پاک اٹھ کے گئے کوئی نہیں حضرت مسجد دے اندر ہی بیٹھے رہنے عشاء دی نماز دا وقت آ گیا اذاناں ہو گئیاں نماز ہو گئی اللہ دے نبی گھر والے چل پے تے میں اللہ دے نبی دے پیچھے پیچھے ٹور پیا جتیاں دا کھڑاک سنے نبی سنیا آپ فرماندے نے او کون ہے تو کون ہے میرے پیچھے آن والا کون ہے میں کیا سنیا حذیفہ اللہ دے نبی جی حذیفہ بن یمان آپ فرماندے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کر دے اللہ تیری ماں نوں بھی معاف کر دے وے گج کے آکھو سبحان اللہ اور یار نبی پاک اجے میں منہوں گل کیتی نہیں حذیفہ آندا نبی پاک نے پہلے ہی کہتا غفر اللہ لکا والی امکا اللہ میرے حذیفہ نو بھی معاف کر دے حذیفہ دی ماں نو بھی معاف کر دے اور میں منہوں گل آکھی نہیں میں سونے نبی دے کول آیا کائنات دے سردار نبی نے مینوں دعاواں دے چھڑیاں نے تے آپ فرماندے نے حذیفہ سن آ فرشتہ میرے کول پہلی واری آیا ہے تے آگے کہن لگا سونیا تہاڈی بیٹی فاطمہ نو سیدۃ نساء اہل الجنہ اللہ پاک نے جنتی عورتاں دی سردار بنا چھڑیا ہے والحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اللہ دے نبی جی حسن تے حسین نو جنتی نوجواناں دا سردار بنا چھڑیا ہے ماں فاطمہ جنتی عورتاں دی سردار حسنین کریمین جنتی نوجواناں دے سردار اجے بھی پوچھنا انہاں دی شان کی انہاں دی عظمت کی اور رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کی ماں حسین دی سن دیتی اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی حسین گودے نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت سونا ججیے اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کی صبر بھی جیس تے ہے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا صبر بھی جیس تے ہے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لوٹا کے نہ کیتا سی اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا لیے اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی میں قائد پنجاب دی موجودگی دے اندر حافظ محمد یونس آزاد صاحب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پنجاب قائد پنجاب دی موجودگی دے اندر اے بات تواڈے سامنے رکھنا چاہنا ساڈا منہج ہوئے جڑا سلف دا ساڈا منہج ہوئے جڑا صحابہ دا ساڈا منہج ہوئے جڑا تابعین دا جڑا محدثین دا رب ذوالجلال دی قسم ہے اسی اہل بیت دے وی نوکراں صحابہ دے وی نوکراں نہ اہل بیت دے بارے کسے نو گستاخی کرن دی اجازت دیاں گے نہ کسے بھی ایک صحابی دے بارے دے اندر کسے نو اپنی زبان درازی کرن دی کوشش کرن دی دیاں گے اسی اجازت نہیں دیاں گے اور جڑا اس ملک دے اندر صحابہ دے بارے گستاخی کرے بکواس کرے اور لانتی مردود آدمی ہے کیونکہ ساڈا کیدہ منہج سلف دا منہج اعلامیہ پیش ہویا ہے مرکزی جمعیت دے تحت ہر صحابی رسول
بولو بولو تانوں کی ڈر ہے؟ ہر صحابی رسول اور قائد پنجاب دے ہوندے ہیں تسی ڈر دے ہر پھر بولو ہر صحابی رسول اہل بیت دی شان اندر بھی کمی نہیں او ساڈیاں اکھاں دے تارے انہاں دی عظمت شان بڑی پر صحابہ دی بھی عظمت بڑی ہے ہر صحابی رسول جنتی جنتی ہر صحابی رسول جنتی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ مالک کو دعا جنیاں چند باتاں کیتی ہیں اللہ میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا